او ایہہ نئیں چاہیدا مینوں، دوجا چاہیدا وا۔ اوہ دوجا کیہڑا، پاکستانی؟ او پاکستانی گڑ نئیں، لون ہوندا وا۔ اچھا، تاں ہن تینوں پہلاں لون دئیے؟ کی ہو جانی آ، بس آہ گولا جیہا ای دے دیو، ایہو ای بہت اے، ایہدا بن جانی۔ پھڑا ایدھر، اسیں تیری چاہ توں بناں ای چنگے آں۔ او آہ پی لو، گرم ہو جاؤ گے۔ او پاپا، جداں توں پیسے منگ لئی، توں تے سانوں چاہ توں بناں ای گرم کردا آ۔ او تور کدی۔ او پاپا، ناں تیرا سچا آ، گڑ توں سارا ای جھوٹا کرتا۔ اوہ چیک کر۔ ست سری اکال۔ کی حال چال ساریاں دا؟ امید کردے تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ تے ویلکم کردے آں تہاڈا اک وار فیر تہاڈے پیارے چینل تے۔ سو دوستو، لے کے حاضر ہو گئے اج اک ہور نویں ویڈیو۔ اس ویڈیو the title اے پاکستانی گڑ۔ وچ آرٹسٹ نیں اوہ کاکو مینیا، نال اوہناں دے ونش نیں جو چھوٹے آرٹسٹ نیں۔ تسیں ایہناں دی ویڈیو نوں بہت پیار دے رہے او تے ایداں ای پیار دیندے رہیو پنجابی کامیڈی نوں۔ تے جیہڑے جیہڑے پنجابی کامیڈی نوں پسند کردے نیں، اوہ لائک ضرور کر کے جایو۔ تے دیکھدے آں اس ویڈیو وچ پاکستانی گڑ دی کی گل بات کیتی اے تے کنا کو سپیشل ہوندا اے۔ جیہڑے دوست اج پہلی واری آئے نیں چینل تے، چینل سبسکرائب کر لو، لائک، شیئر تے کمنٹ کر کے دسیا کرو ویڈیو کداں لگ رہیاں نیں۔ تے چلدے آں سدھا ویڈیو ول نوں۔ او بس کر، اسیں نہرے ای پیسے دتے آ۔ لا پھڑ فیر، آہ رکھا۔ گل سنو میری، پچھلی وار ہیگا میں کلا۔ گڑ دے بول بنائے نیں اوہ، ویکھو نا۔ تے مہاں 1.5 کوئنٹل گڑ نکلیا۔ ایتکی آپاں دو جنے تے ایتکی 2 کوئنٹل کڈھ کے نا بھاویں رات پے جے۔ او میری سن لا گل، 2 کوئنٹل دا مینوں ٹھیکا نئیں آ۔ میں 2 وجے تک پکاؤنا تیرے نال، بعد میں گھرے آنا، میں گڈی وی چڑھاؤنی آ۔ او نکیا، جے آپاں آہ گڑ ویچاں گے، اپنی گڈی وی فیر ای چڑھنی آ۔ جداں توں رات پین دیاں گلاں کرن ڈیا، میرے حساب نال توں اکے دن چ گڈی بلے پا بہنی آ۔ اپنی گڈی توں بعد چڑھاؤندا پھریں، پہلاں مینوں گڈیاں لے کے دے، میں تاں جا کے چڑھاواں۔ او گڈیاں توں بعد چڑھائیں، ایدھر آ، جیہڑے دو ڈبے رہ گئے نا گڑ دے، اوہ چڑھائیے۔ اوئے آہ چک اوئے پیٹی۔ او ویرا، گڑ توں میل کداں لاہندے او؟ او ویر، سوڈا رکھیا آ، سوڈا پا دئی دا، میل ابل کے تانہہ آ جاندی آ تے اوہ لاہ دئی دی آ تے فیر پورا اک نمبر چٹا گڑ ہو جاندا آ۔ اچھا، آہ تھوڑا جیہا سوڈا مینوں وی دئیں ہاں۔ آہ میں وی میل جیہی لاہونی۔ ایہہ بھا سوڈے دے وس دی گل نئیں آ۔ توں ایہنوں سٹیل والا کوچا، اوئے اوہنوں چھڈ۔ ایہہ جھاویں جیہے دے مونہہ تے جھاواں ای پھیر۔ دنداں ورگا رنگ ہوندا ایہدا۔ او بھا، توں گڑ ویچنا اے کہ گھر رکھنا آ؟ ویچن نوں ای کڈھیا، ہور کیہڑا اسیں جاچ سکھن ڈئے آں۔ جداں دی تیری بول بانی، مینوں نئیں جاپدا وکوگا۔ بتھیرا وک جانا آ، لوہڑی دا سیزن چلن ڈیا، تیرے ورگے کئی آؤندے آ لین۔ چلو چک، بولی آ نا۔ او شبیا، ایہنوں کون دی عقل سکھا دے، ایہنے پؤے جیہے نے تیری دکانداری فیل کر دینی، او میں تینوں دساں۔ اوئے آہ گنے سستے ویکھ کے اینے میلے لد لئے، ایہناں نوں کوئی لؤگا وی؟ او تیرے نالوں زیادہ میلے نئیں آ؟ تینوں وی تاں اسیں لئی پھرنے آں۔ او شاہ، آئیں دسیں ماڑا حساب کی آ؟ او تسیں ماڑی جیہی گڈی گانہہ کرو، حساب ای دس دینے، میں آیا کاپی لے کے۔ ہاں بئی شبیا۔ دس وے شاہ، کنے پیسے بنائے؟ اج دا تیرا حساب بن گیا ای، اوہ 5 من گڑ آ نا۔ آہو۔ گنا تینوں جھونگے چ ای آ۔ اچھا۔ تے تیرا اج دا 20,000 روپیہ بن گیا ای۔ 20,000 روپیہ؟ او شاہ، ریٹ کی لاؤن ڈیا واں؟ او ریٹ تینوں کدے گھٹ لاؤنا، مطلب ودھ لاؤنا وا؟ اوہ جیہڑا بازار چ چلدا، اوہ ریٹ لایا تینوں۔ کنے روپیے لایا ای؟ 100 روپیہ یار، تیرے کول کی لینا سی؟ 100 روپیہ؟ او شاہ، 100 روپیہ ایتھوں کھڑ کے گاڑی اسیں وٹاں گے کی؟ او وٹا اتے تھلے کر کے وٹ لیو جو وٹنا۔ او نا نا شاہ، سانوں بے ایمانی والے کم نئیں آؤندے۔ او بے ایمانی نوں کہندا کون آ بھا؟ توں ایتھوں 100 روپیہ لے کے 10-15 روپیے مہنگا ویچ دئیں۔ او شاہ، پنڈاں دے وچ اینا مہنگا لیندا کوئی؟ کسے نے نئیں لینا۔ او چل ٹھیک آ شبیا، توں 5 روپیے گھٹ دے دئیں یار۔ چل ٹھیک آ فیر، ویکھ فیر حساب، پچھلے کنے رہندے آ؟ پچھلے؟ اک منٹ۔ پچھلا شبا، شبا۔ آہ 3700 روپیہ تیرا پہلا رہندا ای او۔ تے 20,000 اج دا، 23,700 روپیہ بن گیا۔ او شاہ، اجے تے تینوں حوصلہ دین لگا واں۔ دواں گے تینوں پھیرا لا کے۔ او بوہنی تے کرا دے شبیا۔ او تے شاہ ساڈی بوہنی ہو گئی آ، سانوں تے بوہنی کر لین دے۔ او لے جاؤ چاہ، ایہناں نے چاہ پیاؤنی اے۔ او چل اوئے، لائیے پھیرا، لائیے بعد چ ایہدا وی سیاپا۔ لو بھین جی، لوہڑی دے موقعے تہاڈے پنڈ وچ پہنچ چکا اے گڑ والا شبا۔ نالے لے جاؤ گڑ تے نالے لئی آیو روہ واسطے ڈبا۔ آ پھڑ اوئے، آ کیہدا بو گیا گڈا ڈب کے۔ لو ویر جی، لو بھین جی، لوہڑی دے موقعے تہاڈے پنڈ وچ پہنچ چکا اے گڑ والا شبا۔ نالے لے جاؤ گڑ تے نالے لئی آیو روہ واسطے ڈبا۔ او بھا، رک، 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 رک۔ بھا، گڑ کی بھا؟ ویر، آہ ہیگا جی 120 روپے کلو تے آہ ہیگا جی 100 روپے کلو۔ تے تینوں لا داں گے 80، پر ہور نہ کسے نوں دسیں۔ پر ہور کسے نوں میں سواہ دسنا وا؟ جڈا توں مہنگا لایا، کیہنے لینا؟ کی گل، پہلی واری لین لگا آ؟ پہلاں کدی کھا کے ویکھیا آپاں؟ کھادا نئیں، پر پیتا بہت ای۔ اچھا، روہ راہ پیتی ہونی آ۔ اوئے، روہ نوں چھڈ توں، آ وکھا بھلا کداں دا گڑ۔ اوئے، ایہہ نئیں چاہیدا مینوں، دوجا چاہیدا وا۔ او دوجا کیہڑا، پاکستانی؟ او پاکستانی گڑ نئیں، لون ہوندا وا۔ اچھا، تاں ہن تینوں پہلاں لون دئیے؟ او لون نئیں، مینوں دیسی چاہیدا وا۔ اوئے، ایہہ وی دیسی اے، ایہہ کیہڑا سپین چوں لیاندا آ؟ او یار، تسیں سمجھن نئیں ڈئے، مینوں دوجا چاہیدا وا۔ او دوجا کیہڑا، چاہ والا؟ او چاہ والا نئیں، چوہ والا۔ اوئے، لاہن والا منگن ڈیا ای او۔ اوئے، ایہنوں پرے گلوں لاہ۔ ہن تاں کڈھیں گڑ۔ ایتھے کسے نے ہور نے ویکھ لیا، ایہنے آپاں نوں وی لعنتاں پواؤنیاں ای او۔ او بھا، ایہو جیہا گند اسیں نئیں رکھدے۔ اوئے، اینا گند لدیا، اوہ وی دو توڑے لد لیاؤندے او۔ ایہہ تاں ساڈی وی لوہڑی بن جاندی۔ اوئے، ایہنے لینا لونا ککھ نئیں آ، ایویں چولا مارن ڈیا۔ او چلو تور گڈی، ایہنے لینا ککھ وی۔ او نالے توں وی مکھیاں اڈا۔ او مکھی گڑ تے بیٹھی کدوں آ؟ او گڑ توں نئیں، اپنے توں اڈا۔ تیرے توں اڈ کے ایتھے بیٹھ جاواں۔ چلو جان دے گڈی۔ چلو نکلو، آپاں پنڈوں لے لاں بتھیرا ویہدا دکاناں تے۔ پہلی بار سدھی نہیں آئی تجھے، فیر چڑھاؤندا رہندا۔ میں کیہا فیر گڈیاں لیا دیا کر نا، نہیں لٹنا آیا کروں گا۔ تہانوں پتا نہیں کی نہیں ملدا۔ اودھر ہو گھر۔ کی جکھڑا وڈھی ایہنے لیڑیاں دی۔ بھینے، ایہنوں کتھوں کنوں پھڑ کے ڈھوئی آؤنی آ؟ نی کی دساں، سارے ٹبر نے ایہنے سیاپے نوں پھڑیا سویر دا۔ گڈیاں لٹن گیا وا۔ ایہنے کسے دن مینوں لگدا لت بانہہ تڑاؤنی آ۔ تے تیرا کنا کو ٹائم آ بی بی؟ تھوڑا ای آ۔ تے ایداں کریں فیر، واکر دے دئیں، مینوں لگدا واکر ایہنوں دینا پینا آ۔ چل گھر جا کے منہ ہتھ دھو، تینوں بنا کے دیواں گڑ والے چول۔ چل گھر نوں پھٹ جا، میں گڑ ویکھ لاں۔ کھلار دے۔ رکیں چھوٹے۔ وے گنے روہ والے آ؟ تے ہور ماتا شو والے آ۔ او مر گئے، گڈی دی بڑی شو کڈھی، کی گل، برات تے چلے جے؟ او ماتا، برات تے چل گئی جیہڑی آنی سی، اوہ تے کسے نے بڈھا وڈا کیتا، اوہ کہندے گڈی سنگار کے لیایو۔ وے آہ بڑا چپ چپ کرن ڈیا، کی گل، ایہنوں مڑکا آیا؟ او ماتا، مڑکا نہیں آیا، مڑ کے آیا، کسے دی چاہ پھٹ گئی، اوہناں موڑیا آ۔ مڑ کے آیا تے ایہنوں کیہ لدی پھرن ڈئے وچ؟ اوئے، ایہنوں ہن اسیں موڑ کے آؤنا آ۔ وے آہ بڑے رولے رکھی پھرنے، تہانوں کتے پیندے آ؟ ماتا، ایہہ وٹے آ۔ اوئے، ایہناں نال تاں اسیں پیسے وٹدے آں۔ وٹے آ؟ وے ایہو جیہے وٹے تے اسیں ڈش تھلے لائے آ۔ تے ماتا، توں وی جایا کر رضائی چ بہہ کے ڈش ڈُش ویکھ، توں ایتھے ٹھنڈ کی کرنی؟ وے میں ویکھ لوں گی ڈش، گڑ تے لے جا۔ کداں لایا گڑ؟ 120 روپے کلو آ۔ ہاں، اینا مہنگا آ؟ پھڑ، 100 دا کر دے فیر۔ پھڑ، پا کے دے اوئے۔ آ پھڑائیں اخبار۔ گل سن وے وٹیا جیہا، دھیان نال جوکھیں، کتے کنڈا نہ اتے تھلے کر دئیں۔ ایہہ نہ ہووے تینوں گڈی توں تھلے لاہ لاں میں۔ آ پھڑ ماتا، ہن توں نہ کتے گڑ تھلے سٹ دئیں۔ آ چل جان دے۔ آ ویکھ لا رتیا، آہ ٹیم ٹیم دیاں گلاں ای۔ اوہ کتھے ڈوڑ میلاں دے باغ آ، اوتھوں چلی پٹھیاں دی وڈھنی تے سدھا ٹوکے تے ای آ کے ساہ لینا۔ بھاؤ، ہن نہیں گلاں رہ گئیاں پہلاں والیاں۔ او رتیا، کوئی ہیگی ساہ ستیا؟ ساہ ستیا؟ او میرے والی بھل گیا؟ کیہڑی؟ سارا پنڈ اک بنے تے کہندا سی ایہدے کول کنک نہیں وڈھی جانی۔ ہور جے ڈگدے نوں کلا کنک دا ڈیگ تا۔ او وڈی تے پتندرا توں وی کنال کو سی، باقی کیہڑے حساب نال ڈگی سی؟ او دوپہرے 1 وجے ہنیری آ گئی، اوہنے بڑا ساتھ دتا۔ او باقی ایہہ گل نہ ہن دسیا کر۔ اوئے ایہہ گل تے تیری ستاں پنڈاں چ مشہور آ۔ او بھاپا، میں تے کدی سنی نہیں آ۔ او تیری کیہڑی گل آ، توں تے کنجر دے ہن وی نہیں سندا۔ پتہ نہیں کدھروں آ کے بہہ گیا۔ او رتیا، گل مکدی ایہہ آ، وی نہ تے اوہ بندے رہے تے نہ اوہ خوراکاں رہ گئیاں۔ او بھاپا، خوراکاں تے اوہی آ، چھ باٹیاں توں دال دیاں پی جانا، تیرا نہیں کم کرن نوں جی کردا۔ او باٹیاں نوں کنجر دے اگاڑی لنگر لگا وا؟ اٹھ ایتھوں، خونڈا وجا نا لک چ تے سٹیپو کھیڈدا پھروں گا ایتھے۔ دفع ہو جا ایتھوں۔ آ گیا منہ چک کے۔ ویکھ لا بھاؤ، اج کل دی پیڑھی، ہیں؟ نہاؤندا نہوندا وی نہیں، مینوں لگدا مشک مار۔ بندے بن پئے آ۔ آہ کی گڑ ویچدے آ؟ ہاں، گڑ والے آ۔ او بہہ بھاؤ، تینوں فیر گڑ والی چاہ پیاؤنا میں۔ ٹھیک آ؟ ویکھ کے لئیں، تے سُنڈیاں سانڈیاں ہوندیاں ای او گڑ چ۔ او روو جوانا۔ اوئے ہاں بئی جوانو، آ پنے جے چاہ والی آ۔ او بھاپا، چاہ والا ای آ، ہور ایہہ ڈور والے آ؟ او دوجا نہیں ہیگا پیسیاں جیہاں والا؟ ہیگا اوہ وی۔ او وکھاؤ ہاں۔ آہ بڑا چٹا وا تے ایہنوں کی گل آ، بڑا کالا جیہا کیتا؟ اوئے ہے تے بھاپا ایہدا پرچھاواں پیندا بجوجے دا۔ اینا پرچھاویں نال کالا ہو گیا۔ اچھا، فیر ویلنا اپنا ای لایا ہونا۔ لا لاں گے، کوئی نہیں، اپنا ای ویلنا۔ آ جیہنوں پچھی جان ڈیا تے آپ ویلنیاں تے لگا آ۔ کی مطلب؟ آ جدوں دا ایہدا ویاہ ہویا، ایہدی گھر دی ویلنیاں نال ای ٹھاؤندی ایہنوں۔ گھر گھر دی کہانی آ۔ ویسے پترا، گڑ تے پہلاں ہوندا سی، ہن اوہ گڑ رہیا نہیں۔ آ جداں بھاپا توں کھائی جان ڈیا، رہنا ایہہ وی نہیں آ۔ اوہ جنا کو تسیں گڑ لئی پھردے نا، اوہ اینا کو گڑ تے سچا سو تریا پھردا ای کھا جاندا ہوندا سی۔ او ہن بھاپا سچا کون آ؟ او تہانوں سچے دا نہیں پتہ؟ سانوں کی پتہ؟ او داس نوں کہندے آ سچا۔ او بھاپا، ناں تیرا سچا آ، گڑ توں سارا ای جھوٹا کرتا۔ او چیک کرنا آ پت، چیک کر کے چیز لئی دی آ۔ او بھاپا، چیک تے بڑا ہو گیا، توں ایہہ دس لینا کنا وا؟ او لے وی لینے آں، او پہلاں چاہ پانی پیو، ورے ورے دا دن آ۔ او بھاگاں والیے، آ بنائیں دو وڑا تن، وچ چمچا چمچا گھیو دا وی پا ذرا کو منیاں لئی۔ تے ہے نہیں آ، چاہ نوں کتھوں پچی لا داں، وچ سواہ نہ پا داں۔ کوئی نہیں، نہیں ہیگی کھنڈ تے گڑ پا لینے آں ایتھوں۔ آ لیاؤ وی مڑیو، 2 کلو والی پیسی پائیے چاہ چ۔ بلے او تیرے بھاپا، بڑا تھوڑا جیہا منگ لیا ای۔ او گھر پروہنے وی آئے آ نا، اوہ وی پی لین گے گھٹ۔ تے پروہنے آئے تے گڈی نہ خالی کریے تیرے گھر۔ گڈی جاری ہو جانی آ۔ بس آ گولا جیہا دے دیو، ایہو ای بہت اے، ایہدا بن جانی۔ پھڑا ایدھر، اسیں تیری چاہ توں بنا ای چنگے آں۔ او پی لو، گرم ہو جاؤ گے۔ او بھاپا، جداں توں پیسی منگ لئی، توں تے سانوں چاہ توں بنا ای گرم کردا آ۔ او تور گڈی، ایہنے نہیں لینا۔ ادھا کلو پہلوں آ گیا، کلو ہور بھالدا آ۔ او نکل جاؤ، نکل جاؤ، روندے وپار نوں۔ ایہناں گند پایا۔ لے، نالیاں وٹے دیندے آ۔ او بلے تیرے، توں لائی جا ہاں روڑے۔ ایدھر کیہڑا کوئی وسدا ہونا، ایدھر تے اجاڑ پئی آ۔ او ماما، توں روڑے تے روڑا لائی جان ڈیا، اودھر ویکھ پچھے کی بن ڈیا۔ ساڈیاں تے نیہاں بہہ کے لگیاں وا۔ تے لائیے نا روڑے، جو جہان دا گند آ تسیں وہن ای سٹیا وا۔ آہ ویکھ کداں لفافے اکٹھے ہوئے آ۔ تے او نا، کھاندے پیندے گھروں آ، لفافے ای آؤنے۔ او جاندا تہانوں کھاندے پیندیاں نوں۔ او 10 دی چیز لینی ہوندی آ تے تسیں لفافہ ڈبل کراؤندے جے۔ کسے لنگراں چوں دال ای پواواں گے۔ او تیرے ورگے ایداں ای سڑدے ہوندے آ۔ او سڑن نوں توں دارے دا پوترا واں۔ تے ہور، دارے دا ای آں۔ اوئے اوہ تے ناں دا ای دارا سی، میں دارے بھلوان دی گل کردا واں۔ او جا اوئے، بڑھیاں وانگوں لڑن ڈیا۔ او نالے کدی پانی وی روڑیاں نال رکے آ؟ تے ہور کاہنا رکدے آ؟ او جے باہلا پانی روکنا نا، سر دے لا وہنی چ۔ او جا، جو ہوندا کر لا۔ ایہہ روڑے نہیں ہلنے اج ایتھوں۔ تے کوئی گل نہیں، میں وی ویہلا لڑائیاں تے ای آں، میں کیہڑا DTO لگا واں، میں وی ایتھے ای آں، توں کداں نہیں کڈھدا روڑے۔ میں وی ایتھے ای آں، اج فیر لفافے جنگ چلو۔ او ایدھر آؤ، اودھر کی ہو گیا؟ اوہناں دا راہ روکیو۔ او کڈا تسیں پکھنڈ پھڑیا تیجے کو دن۔ او تسیں کی میلہ لایا، کسے نوں لنگھن تے دو۔ او توں وی لنگھ جی، پہلاں ساڈا پانی تے لنگھ جے۔ بس ٹھیک آ، دنیا چند تے چل گئی تے تسیں نالیاں تے لڑی جاندے او۔ او بھاؤ، توں کون آ؟ اوئے اسیں تے بھراوا گڑ ویچدے آں۔ او تسیں وی گڑ جا کے چن تے ویچو، تسیں ایتھے کرن ڈئے جے؟ او بھاؤ، توں ماڑا جیہا سائیڈ تے ہو، میں نا دو ہتھ کردا۔ او میرے وی دو ای آ، میں کیہڑا ٹنڈا۔ آ بھا، آ توں تے گڑ پھڑ کے لیا۔ نہیں چاہیدا ویر۔ او کنا نہیں، کوئی سخت جیہی پیسی لے آئے تے مار کے سر چ ایہدا تے سر پاڑاں ہاں۔ آ ویکھو بھرا، تسیں اپنی لڑائی دوویں آپ ای لڑو۔ ساڈیاں پیسیاں تسیں رہن دیو سائیڈ تے، ساڈے کول نہیں بعد چ پیسیاں دی آیا جانا۔ او بھا، توں لے ای آ گڑ ہن۔ او تینوں کنا چاہیدا ہن؟ او مینوں تاں چونڈی کو چاہیدا وا۔ اوئے گڑ آ، نسوار نہیں پئی جانی، تینوں چونڈی بھر کے لیا داں۔ میں توں چونڈی گڑ کی کرنا؟ او اینا بھونک بھونک کے میری تے جیبھ کوڑی ہو گئی آ۔ او میں کہیا مونہہ تے مٹھا کریے۔ اوئے آہ کداں دی لڑائی آ، کدی مونہہ کوڑا تے کدی مٹھا۔ اوئے آہو، کدوں دے تسیں گلاں ای کری جان ڈئے۔ جا تے فیر پڑو ہاں اک دوجے دا سر تے ہو ٹھانے ٹھانی۔ پتا لگے پنڈ چ لڑائی ہوئی آ۔ آہو، پڑو، ایہو روڑے پھڑ کے نالی چ رکھے آ۔ او توں سانوں لڑا کے خوش آ؟ اوئے آپاں تے ایتھے رہنا وا، آپاں تے فیر لڑ لاں گے، پہلاں ایہناں نوں نہ ویکھ لئیے۔ آہو، مینوں لگن وی تھوڑے چھیتی چ ڈئے آ۔ ہاں بھراوا، نا ہن کدھر اے؟ او بھراوا، مینوں نہ کجھ کہیو، میں اکے ساہ چل جانا جو۔ اوہنوں پھڑو، اوہنوں ای شوق لڑائیاں ویکھن دا۔ میں تے آپ اوہدے نال دیہاڑی آیا۔ ہن دیہاڑی آیا۔ ایہناں the title سی ویڈیو دا پاکستانی گڑ، پر ایہناں نے پاکستانی گڑ دی کوئی گل تے کیتی نئیں۔ پر جیہڑا گڑ اے اوہ مطلب گولیاں والا گڑ بہت ودھیا سی۔ جیہڑے ایہناں نے پنڈ پنڈ جا کے گڑ ونڈیا تے نال شغل مخول کیتے آ تے ایہدے نال پنڈاں دا ماحول پتا لگا تے بزرگاں دیاں جیہڑیاں گلاں وی وچ ایہناں نے پیش کیتیاں۔ بہت ودھیا ویڈیو سی۔ اک تے ایہناں نے پنڈ دا ماحول دکھایا، دوسرا ایہناں نے مطلب اک جگہ رک کے نئیں کامیڈی کردے پئے ایہہ، مطلب جداں پنڈ پنڈ جا کے گلیاں چ گھم پھر کے اک ماحول کریئیٹ کیتا ایہناں نے۔ سو بہت ودھیا لگی ویڈیو۔ باقی تسیں دسیو تہانوں ایہہ ویڈیو کداں لگی آ۔ ہور جے تسیں چاہندے ایداں دیاں ویڈیو، سانوں کمنٹاں ضرور دسیا کرو۔ سو اج لئی اینا ای دوستو، فیر لے کے آواں گے اک نویں ویڈیو۔ ست سری اکال۔